عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت تسا احباب دے پیش خدمت کیتا ہے، اللہ رب رحمان دے مقدس قرآن دا 11واں سپارہ سورت دا نام سورہ توبہ، سورت دا آخری مقام۔ اللہ والو تھوڑی جواز کھلاؤ ذرا آج دا اے عظیم الشان فقید المثال سالانہ عظیم الشان سیرت النبی دے مقدس عنوان رحمت للعالمین کانفرنس جو شہر اکاڑا دے اندر انعقاد پذیر ہے، میرے تو قبل میرے مسلک دے میری جماعت دے بہت سارے خطبہ علماء اپنے اپنے خیالات دا اظہار فرما چکے نے۔ میں باوجود اپنی علالت دے اپنے وعدے دی پاسداری کر دیا، اپنے برادر حاجی عبدالوحید ربانی صاحب، اپنے بھائی محمد عبدالجبار صاحب، اپنے بھائی حافظ محمد بلال صاحب اور اپنے بھتیجے محمد فہد دے اصرار تے میں باوجود علالت دے پروگرام چے حاضری دیتی ہے، تواڈے سامنے بیٹھے ہیں اسٹیج تے میں درد دا انجیکشن لگوا کے بیٹھا، یہ پتہ نہیں میرے نال پیارے یا منو سزائے، جننے تندرست مولوی نے سارے بھگت گئے نے تے بیمار دی واری بات چ آئی ہے۔ اے پیار جڑا بندے نو قبر چ پا دے وہ نہیں چاہیے تے قبر چ پا دے انہوں ہور کی کرنا جی۔ میں توانو یاد ہوئے گا کمپنی باغ دے اندر آخر تے بیوی آخر تے میں تقریر کردہ رہا، لیکن اہل حدیثو کم از کم بیمار بندے تے کوئی رحم کرنا چاہیے، ترس کرنا چاہیے، صرف اپنے جلسے دی کامیابی نو نہیں وکھنا چاہیے۔ بندہ ایک کامیابی حاصل کردہ دوسرے نو قبرستان پہنچا دے، او کامیابی کادی ہوئی۔ لیکن اگر دوبارہ اس طرح ہویا تے میں معذرت کرانگا، لیکن اس وقت اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا، اللہ دی رضا دے بعد تواڈے اکاڑے والیاں دا پیار لے کے محبت لے کے میں چند لمحات جیڑی گفتگو کرانگا، اللہ دے حضور میری دعا ہے
کہ اللہ مینوں کچھ کہن دی توفیق اور ہمت عطا فرمائے، اور اللہ جننے بھی اے بیٹھے نے اللہ ایسے سال انہاں بیت اللہ دی حاضری نصیب فرمائے۔ اللہ سونیا جیڑا آمین کہے انہوں ایسے مہینے ہی مکے بلاوے۔ اللہ جیڑا پھر آمین کہے اللہ انہوں ایسے مہینے بیت اللہ دی مسجد نبوی دی حاضری نصیب فرمائے۔ میرے بھائی، میرے برادر، جو اشتہار تے عنوان ہے سیرت رحمت للعالمین، میرے آقا جناب محمد الرسول اللہ، سب کہہ دیو پیار نال ذرا صلی اللہ علیہ وسلم نے جدوں سرزمین مکہ تے اعلان نبوت فرمایا، مکے دے لوگ آپ دی جان دے دشمن بن گئے، آپ دے خون دے پیاسے بن گئے، لیکن میرے آقا نو اللہ نے اینا کمال دا حوصلہ عطا کیتا کہ کدی میرے پیغمبر دیاں بیٹیاں نو طلاقاں دتیاں گئیاں، کدی پیغمبر دے بیٹیاں دی وفات تے تانے تے مینے مارے گئے، نعوذ باللہ الیاذ باللہ، اوترا نکھترا تک کیا گیا، کدی میرے پیغمبر نو دم بریدہ کیا گیا، کدی میرے پیغمبر دے راہ چے کنڈے کھلارے گئے، کدی میرے پیغمبر دے گل پاک چے کپڑا پا کے پھا دین دی کوشش کیتی گئی، کدی میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو شیب ابی طالب وچ 3 سال قید کر دیتا۔ اکاڑویو ذرا بول کے دسو کنے سال؟ 3 سال قید کر دیتا گیا۔ تے میں یہ بات اپنے واسطے سعادت سمجھ دیاں کر لگا ماں، اللہ تو جو چاہویں تے جویں چاہویں، ساڈا عقیدہ اسی تیری رضا تے راضیاں، اگر منوں حق بیان کرن دے عوض وچ کدی ملتان جیل بند کیتا جاندا ہے، کدی گوجراں والے جیل بند کیتا جاندا ہے، کدی سیال کوٹ جیل بند کیتا جاندا ہے، کدی وہاڑی جیل چ بند کیتا جاندا ہے، کدی منوں گھر دے اندر 3 سال واسطے نظر بند کر دیتا جاندا ہے۔ او نظر بند کرن والیاں نے اپنے تعلق دا بھی ثبوت دیتا ہے کہ او کنہ وچوں نے اساں 3 سال دی پابندی قبول کر کے اپنے پیغمبر دی سنت عمل کر کے وکھا دیتا ہے کہ اللہ ہو سکتا ہے اے پابندی کل قیامت نو میری نجات دا سبب بن جائے، میرے واسطے ذریعہ نجات بن جائے۔ میرے بھائی، میرے برادر، ایک گل دا پتہ اے لگا، جیڑا بھی حق دا اعلان کردا ہے او دے اگے مصیبتاں آوندیاں نے، اونوں دکھ آوندے نے، اونوں پریشانیاں آوندیاں نے، او دے تے ازمائشاں آوندیاں نے، او دے تے بائی کاٹ آوندے نے، او دے تے نظر بندیاں آوندیاں نے، او دیاں مخالفتاں ہوندیاں نے، لیکن جنوں رب رکھے اونوں کو مار سکدا، جدا عقیدہ ہے نا او بول کے جواب دے وے، جنوں رب رکھے اونوں کو مار سکدا، تے جنوں رب مارے اونوں کوئی بچا سکدا۔ اس وقت دا میرے کیس دا مدعی جڑا آندا سی میری زندگی وچ یزدانی جیلوں باہر نہیں آئے گا، لیکن مینوں اپنا قائد
علامہ ظہیر رحمت اللہ علیہ یاد آئے، انہاں یہ گل کہی سی، انہاں کہا تم ہم کو پکڑو تم کو ہمارا خدا پکڑے گا۔ اور جنہ سانو قرآن حدیث بیان کرن تو پھڑیا، آج جو کدی کسے جیل چے رول دینے پائے، آج جو کدی کسے جیل چے رول دینے پائے، دنیا دیاں چوریاں دے مگر، لیکن اللہ تیرا شکر ہے اگر سانو جیل وچ کھڑے آگے ہے تے برائی دے خلاف آواز بلند کرن دے بدلے کھڑے آگے ہے، برائی دے خلاف بولن دے بدلے جیل وچ پیجے آگے ہے۔ لیکن سن لو اکاڑے دے بسنے والو، جب تک اسی زندہ روانگے اسی قرآن تے حدیث دی دعوت دیندے رہانگے، اسی قرآن حدیث بیان کر دے رہانگے انشاءاللہ۔ اور جب تک اہل حدیث رہنگے نبی دی سیرت بھی بیان ہوندی رہے گی، رب دی توحید بھی بیان ہوندی رہے گی۔ میں چند لمحات دے اندر جیڑی گل تواڈے گوش گزار کرنا چاہنا، انہاں تمام دکھاں مصیبتاں ازمائشاں دے بعد بھی میرے نبی دا جیڑا رب نے حوصلہ بنایا، او حوصلہ ہور کسے نبی دا نہیں، حوصلہ میرے آقا دا جگان دے پیر صلی اللہ علیہ وسلم۔ گل نوٹ کرنے والی جے، جدو شیب ابی طالب دے اندر آپ نو قید رکھیا گیا 3 سال، اتھوں نکلن دے بعد میرے آقا نے طائف دا رخ کیتا۔ طائف دی بستی حاجیاں نو پتہ ہے کعبۃ اللہ تو ایک سائٹ تو 70 کلومیٹر بند ہے رستہ، ایک سائٹ تو 125 کلومیٹر بند ہے۔ میرے آقا طائف دی بستی وچ گئے تے جا کے اتھوں دے لوکاں نو اللہ دی یکتائی دا، اللہ دی تنہائی دا، اللہ دی الوہیت دا، اللہ دی وحدانیت دا، اللہ دے اکلے ہون دا پیغام سنایا۔ اوتھے 3 بھرا نے جڑے آپس وچ قوم دے سردار نے، تے جگاں دے پیر علیہ السلام ایک کل گئے، جا کے فرماندے نے کل لا الہ کی کیا؟ پہلا لفظ کی ہے جنوں آمدہ بولے ذرا کل، آفت جی کل، او نہیں کل جد نال مولوی دی ٹینکی فل، او نہیں کل، ایدہ معنی ہے کہہ دے اللہ اکو ہی ہے۔ اکاڑویو تو آڈے والوں جواب آئے توحید پرست ذرا بولے، حاجت روا، حاجت روا اللہ ہے، مشکل کشا اللہ ہے، او دے علاوہ نہ کوئی حاجت روا ہے نہ کوئی مشکل کشا ہے۔ اے پہلا کہن لگا میں تینوں نہیں ماندا، رب نے نبی تینوں ہی بنانا سی جدہ ماں باپ ہی دنیا تے کوئی نہیں، رب نو تو یتیم ہی لباس ہے۔ آقا دے کولو اگے گئے، دوسرے نو جا کے جدوں اللہ دی یکتائی دا، اللہ دی تنہائی دا، اللہ دی الوہیت نو منن دا او دے سامنے معاملہ رکھیا، دعوت پیش کی تھی، او بدبخت کہن لگا تو ماڑا غریب جیدی اپنی کلی بھی کوئی نہیں، جیدہ اپنا گھر بھی کوئی نہیں، رب نے انہوں ہی نبی بنانا سی، جا میں تینوں نہیں مندا۔ آقا دے کولو اگے تیسرے کو لائے، او کہن لگا میں تیرے نال گل ہی نہیں کرنی چاہندا۔ میرے آقا فرماندے نے اے طائف دے سردارو
اے جیڑی گل میں تواڈے نال کیتی ہے اے اگے اپنی قوم نال نہ کریا جے او دی وجہ اے وے تسی جٹ زمیندار بندے اکثر پنڈاں چ رہن والے بندے اس گل نو جان دے ہو جیڑے علاقیاں تے جیڑے زمیندار نے جنہ دیاں زمیناں نے اونا دے جیڑے مزارے ہوندے نے او اونا دے کہن تے ووٹ دیندے نے اونا دی گل نو مندے نے آقا دے دل وچ گل اے سی کہ اے اگر قوم نو کہہ دین گے تے قوم نے نہیں مننا جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم اتھوں نکل دے نے اے جڑے سردار نے اینا کرائے دے گنڈے منگوا کے کرائے دے بدماش منگوا کے اینا مکانہ دیاں چھتاں تے کھڑے کر دیتے میرے پیغمبر دے مگر لگا دیتے اونا دیاں چولیاں وچ پتھر پا دیتے تے اے نالے میرے پیغمبر نو پتھر مار دینے نالے میرے پیغمبر نو آن دینے اے دیوانہ مجنون کتوں آگے ہے میرے آقا علیہ السلام اسمان والموں کر کے آن دینے اللہ اے جڑے منو سچا بھی آن دے سن اللہ منو دیانتدار بھی آن دے سن اللہ منو امانتدار بھی آن دے سن اللہ آج میرے دشمن کیوں بن گئے نے اللہ فرمان دے نے انہم کانو اذا قیل لہم لا الہ الا اللہ یستکبرون اے میرے سونیا جیڑا تو انہیں اللہ ایک کوئی ہے اکاڑویو بولو حاجت روا ایڈے ٹھنڈے اکاڑوی تے ہے ہی نہیں جنہیں اج ہو گئے ہو پتہ نہیں بیمار بندہ نہیں بولدا تندرست بولدا ہے تے میں ویکھنا ان تواڈے وچوں تندرست کیڑا کیڑا ہے اللہ دے علاوہ حاجت روا اللہ دے علاوہ مشکل کشا اللہ دے علاوہ نفع نقصان دا مالک کوئی نہیں اے میرے سونیا اذا قیل لہم لا الہ الا اللہ یستکبرون اے میرے سونیا جیڑا بھی میری توحید دی دعوت دیندا ہے لوگ او دے دشمن بن جاندے نے تے او طائف والے نالے کی آندے نے وَيَقُولُونَ آئِنَّا لَتَارِكُو آلِهَتِنَا لِشَاعِرٍ مَجْنُونٍ اے دیوانہ اے مجنون اے پاگل نعوذ باللہ کتوں آگے ہے جیڑا اندے حاجت روا کل ہے مشکل کشا کل ہے نفع نقصان دا مالک کل ہے انہا میرے پیغمبر تے پتھر برسانے شروع کر دیتے انہیں پتھر مارے پیغمبر دے سر پاک جو خون چل دا پیغمبر دے پیران دیاں تلیاں تک پہنچ دائے آقا نے جیڑی جتی پائی ہے پیران دیاں تلیاں نال اس جتی دے نال خون جڑ جاندہ ہے آقا بے ہوش ہو کے ڈگ پیندے نے او کاڑویو گل سن والی جے اے جڑے طائف والے نے اے اگاں ود کے میرے پیغمبر علیہ السلام دے بازواں وچ انج ہاتھ پا کے اٹھان دے نے ہوش کران دے نے ہوش کرا کے ٹور دے نے تے پھر
پتھر مار دینے تے نال آندے نے ہن کر رب دی توحید دا اعلان کیویں کرنا ہے ہن کہہ ہاں اللہ کلا ہی ہے ہن کہہ ہاں حاجت روا کلا ہی ہے اللہ دی یکتائی دا ہن اعلان کر تے میرے نبی پتھر کھا کے بھی دکھ اٹھا کے بھی صدمے برداشت کر کے بھی آندے نے لا الہ الا اللہ انہیں پتھر مارے آقا بے ہوش ہو کے ڈگ پیندے نے حضرت زید رضی اللہ تعالی عنہ آقا نو اپنے کندیاں تے چک لیندے نے جویں کر کے وڈیرے بندے نو موڈیاں تے چکیا جاندا ہے یا بیمار بندے نو چکیا جاندا ہے اے آقا نو لے کے ایک باغ وچ آ جاندے نے آقا میرے بے ہوش نے تھوڑی دیر گزر دیئے اسمان تی ایک بدل دا ٹکرا ظاہر ہوندا ہے ادھروں میرے آقا نو ہوش آ جاندا ہے آقا جدو بدل وال ویندے نے تے بدل دے وچ جبرائیل آیا ہے آقا علیہ السلام نو آ کے آندا ہے سونیا میرے نال ملک الجبال بھی آیا ہے پہاڑاں دا فرشتہ بھی آیا ہے سونیا ہواواں دا فرشتہ بھی آیا ہے اے میرے سونیا اگر تسی اجازت دے وہ اسی انہاں نو دوں پہاڑاں وچ رکھ کے پی کے رکھ دئیے طائف دا علاقہ جیڑا ہے دو پہاڑاں دے درمیان وچ آبادی ہے تے جبرائیل آندا ہے سونیا اگر اجازت دے وہ بستی اٹھا کے اسمان وال لے جائیے اتوں الٹا کے سٹ دئیے اگر تسی اجازت دے وہ اینا تے پتھراں دی بارش کر کے اینا نو ملیا میٹ کر دئیے تے جگاں دے پیر فرماندے نے اے جبرائیل میں جیڑی گل کمانگا اللہ مان لوے گا تے جناب جبریل جواب دیندے نے سونیا تسی کہہ کے تے ویکھو اللہ مان لوے گا تے جگاں دے پیر علیہ السلام نو حضرت زید آواز آئے رضی اللہ تعالی عنہ آندے نے سونیا انہا واسطے بد دعا کر دے وہ انہا واسطے کہرو غضب دی دعا کر دے وہ تے میرے آقا فرماندے نے اے زید پیاریا انی لمباس لانل ولیکن بوئست رحمتا ودائیا اللہم اہدی قومی فَإِنَّهُمْ لَا يَعْلَمُونَ اے زید میں انہا واسطے کہرو غضب بن کے نہیں آیا میں تے رب دی رحمت بن کے آیا اللہ سونیا انہا طائف والیاں نے میرا مقام نہیں سمجھیا اللہ انہا میری شان نو نہیں سمجھیا اللہ اے میرے تے پتھر برسان دے نے اللہ تو انہا تے رحمتاں برسا دے تے مولانا گل بڑی پیاری کر گئے دل تے ہاتھ رکھ کے سنن والی گل جے آندے نے بچے بڈھے جوان تمامی بچے بڈھے جوان تمامی ظلم پہ کمان دے نبی محمد سرور اتے پتھر پہ برسان دے تے زخمی ہویا جسم نبی دا وغدہ جویں پر نالا اے حالت ویخ فرشتے روئے
تے کمبیا عرش تالا ایک فرشتے آکھیا حضرت دیو اجازت ملو کراں فنا میں اینا تائیں جنہ نے مارے تینوں تا ہاتھ اٹھا کر نبی اللہ دا ہاتھ اٹھا کر نبی اللہ دا کردائے ہو دعائیں اے طائف وچ وسن والے ہو تانوں خوش رکھے رب سائیں تے اللہ آسمانہ تو کی آندے نے سونیا تو کی کرنے تے ایک کی کر دے گل اج دی کانفرنس دا عنوان تو کی کرنے تے ایک کی کر دے پاک خدا فرمایا سونیا تو کی کرنے تے ایک کی کر دے پاک خدا فرمایا تے آقا کی آندے نے تساں جو منو فضلوں اپنے رحمت آپ بنایا میرے آقا رحمت بن کے آئے ایک دن دا وقت ہے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کلین بیت اللہ دے قریب اللہ دی عبادت پہ کر دینے بیمان لانتی ابو جہل آیا میرے پیغمبر نو پہلے گالیاں کٹ دے پھر بھی یہ دا دل جے نہیں رجیا ایک پتھر چک دے پتھر چک کے میرے پیغمبر دے سر پاک چے مار دیندہ اے سارا منظر حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی لونڈی اپنے مکان دی چھت تو ویندیے پئی اے سارا منظر تک دیے پئی ابو جہل نالے پتھر مار دے تے نالے بدبخت آندہ ہے کوئی میرے کولو بدلہ لین والا ہے کوئی منو پچھن والا میرے سامنے آکے گل کرن والا او کاڑویو جی دی کنڈ ننگی ہوئے جی دی کنڈ خالی ہوئے لوکانو گلاں کرندہ لوکانو باتاں کرندہ موقع مل جاندہ ہے باپ جیوندہ ہوئے او میدان وچا جاندہ ہے پر آج ہون تے او میدان وچا جاندے نے رشتہ دار ہون او میدان چے آ جاندے نے اے جڑا نالے پتھر مار دے تے نالے آندہ ہے کو منو پچھن والا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ او جو دو وجہ مسلمان نہیں سنوئے شام دا ٹائم شکار کر کے واپس آئے نے موڑے تے کمان رکھی ہے تے اپنے گھر وچ داخل ہوندے نے تے جیڑی لونڈی ہے او ایک گل کر دیئے آندیے مر جاؤ قریشیو ڈب شرم جا کھا کے مر جاؤ قریشیو ڈب شرم جا کھا کے محمد نو چلا گیا ابو جہل مار کے جے اج عبداللہ ہندہ پھڑدا للکرا مار کے جے اج عبداللہ ہندہ
مر جاؤ قریشیو ڈب شرم جا کھا کے محمد نو چلا گیا ابو جال مار کے جے اج عبداللہ ہندا پھڑدا للکرا مار کے کون اج مدد کرسی اس نادار دی چوک مدینے والے نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ حوصلہ مصطفیٰ شیر ربانی شیر ربانی صاحبزادہ حافظ عبدالرب صاحب یزدانی صداقت مسلک حق اہل حدیث لونڈی کی آندیے اے امیر حمزہ اج دے بعد اپنے آپنو سردار نہ کہلائیں اج دے بعد اپنے آپنو سردار نہ کھوائیں کیوں کیڑی گل تو تیرے کو لینی ہمت ہی نہیں تو ابو جال نو جا کے پوچھ لویں وے تے سویرے اٹھ شکار نو جاندا تے سویرے اٹھ شکار نو جاندا پچھوں یتیم محمد ماراں پیا کھامدا تینوں یتیم اتے ترس نہیں آمدہ اے گل سن کے ہوش کھلی حمزہ سردار دی چوک مدینے والے گل سنی اوویں ٹر پیندے نے اوہی کمان موڈے تے رکھ لیندے نے اے بدبخت ابو جال جیڑا بیت اللہ دے قریب بہ کے کہندا پیا او اج میں محمد نو مار کے آیا انہوں پتھر مار کے آیا لہو لوہان کر کے آیا تے کیڑا جیڑا منو پوچھے اینی دیر نو حضرت امیر حمزہ آکھو سارے پیار نہ رضی اللہ تعالی عنہ اے صرف نبی دا چاچا ہی نہیں سی ایک گل ایتھے یاد رکھے آجے عربی زبان وچ تائے نو بھی ام بول دینے آئین تے میم ام ایدہ معنی ہے چاچا حضرت امیر حمزہ اصل وچ نبی پاک دے تایا لگ دے سن ساڑی زبان وچ عربی دا ترجمہ کر دیا چاچا کیا جاندہ ہے تے حضرت امیر حمزہ صرف میرے نبی دے تایا ہی نہیں لگ دے بلکہ میرے نبی دے دودھ دے ویر بھی لگ دینے رضائی بھائی بھی لگ دینے جا کے او کمان چکی او دے سر چے ماری تیان دینے او بدبختہ بیمانہ تینو ہمت کی میں ہوئی کہ تو میرے پرا محمد تے حملہ کیتا ہے تو انو زخمی کیتا ہے تیری جرت کی میں ہوئی تو انو مار کے آیا ہے اجے میں جیوں دا جاگنا ماں اجے میں او دا وارث ہے ماں تے جڑا ابو جالے اے دے کولے دے جڑے ساتھی بیٹھے نے اے اٹھ کے کو گل کر لگے ابو جال آندہ انو اگو جواب نہ دے آجے کیونکہ ساڑھے ساریاں نالو پاری ہے اے ساڑھے ساریاں نالو دلیر تے گل سن لو ادھروں ایدہ سر پاڑیا اومیں زخمی کیتا تے بدلہ لے کے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول آ جاندے نے تے آ کے آندے نے اے میرے ویر محمد صلی اللہ علیہ وسلم خوش ہو جا میں تیرا بدلہ لے کے آیا تے جگان دے پیر فرماندے نے چاچا کا دا بدلہ میں ابو جال نو مار کے آیا تے تو خوش ہو جا
تے میرے آقا فرماندے نے چاچا میں بدلے لے کے کدی راضی نہیں ہویا، میں دنیا تے بدلے لین واسطے نہیں آیا، اے چاچا میں انہوں مارن واسطے نہیں آیا، تے آقا دیاں بیٹیاں نالے آقا دے خون نو صاف کر دیاں نے، تے نالے بوری ساڑ کے ایدی سوا بنا کے او زخمہ چپاندیاں نے تے پٹی کر دیاں نے، نالاندیاں نے ابا جی اے جڑی دعوت تسی اینا نو دین دے ہو اینا نو نہ دیا کرو، سانو ہی دعوت دے لیا کرو، اسی تو اڈی گل بھی من لما کراں گیاں، اگو توانو جواب بھی نہیں دیواں کراں گیاں، توانو دکھ بھی نہیں دیواں کراں گیاں، پر میرے آقا فرماندے نے اے میریو بیٹیو اے دعوتاں دینیاں تے میریاں مجبوریاں بن گئیاں نے، اے دعوت بیان کرن تو ہن میں باز آ سکدا، جیڑا توحید والا بولے اسی رب دی توحید دی دعوت دین تو باز آ سکدے نہیں آ سکدے، شرک دا رد کرن تو باز آ سکدے نہیں، بدعت دا رد کرن تو باز آ سکدے نہیں، تے جگاں دے پیر علیہ السلام نو جدو جناب امیر حمزان دے نے پتیجے آ خوش ہو جا میں تیرا جڑا جواب لے کے آ گیا، یعنی تیرا بدلہ لے کے آ گیا، تے آقا کی آندے نے انج تے پاویں سارے انج تے پاویں سارے کافرانو مار دے، مکے دے کافر پاویں چن چن کے مار دے، منو جے راضی کرنا کلمہ پکار دے، اے گل سن کے ہوش کھلی حمزہ سردار دی، چوک مدینے والے احمد سردار دی، میرے آقا آندے نے چاچا جے منو راضی کرنا چاہنا منو خوش کرنا چاہنا میں نہیں ہوں راضی پاویں مکہ اجاڑ دے، مکے دے کافر پاویں چن چن کے مار دے، منو جے راضی کرنا کلمہ پکار دے، اے گل سن کے ہوش کھلی حمزہ سردار دی، چوک مدینے والے احمد سردار دی، تے جناب امیر حمزہ گو کی آندے نے گل سن کے لہلہا جایا جے تڑپ جایا جے، جے انج تو راضی میری اکھان دے تارے انج تو راضی میری اکھان دے تارے کلمہ پڑھا دے منو رب دے پیارے حمزہ نے پڑھیا کلمہ نارا مومنہ نے ماریا، نعرہ تکبیر نعرہ تکبیر، شان مصطفیٰ مقام مصطفیٰ عظمت مصطفیٰ سیرت رحمت للعالمین، حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا، شان حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ، سیدی مرشدی محمدی محمدی دو میں چوکے، سیدی مرشدی سیدی مرشدی سیدی مرشدی، للکار یزدانی حافظ عبدالرؤف صاحب یزدانی،
جے انج تو راضی میری، تھوڑی جی آواز کھولو ذرا، جے انج تو راضی میری اکھاں دے تارے آ، سبحان اللہ دی آواز آئے ذرا، جے انج تو راضی میری اکھاں دے تارے آ، کلمہ پڑھا دے منو رب دے پیارے آ، حمزہ نے پڑھیا کلمہ نارا مومنہ نے مارے آ، سبحان اللہ، حمزہ نے پڑھیا کلمہ نارا مومنہ نے مارے آ، میرے آقا علیہ السلام نے جدو یہ گل کی تھی، اللہ نے جڑی گل قرآن وچ کہی ہے، لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رحیم۔ تے کہن والا اپنی بولی وچ کہہ گیا، یتیم کریم جواد کریم، یتیم کریم حسین جمیل، حریص علیکم رؤوف الرحیم، خلیل کلیم رسول امین، حکیم طبیب فصیح خطیب، مزمل مدثر معلی کلام، ایسے نبی پہ ہو لاکھوں سلام۔ اے شیر جڑے نا، شیر میں انج حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ دے قدمہ وچ بے کے سنے، مزمل مدثر معلی کلام، آواز آئے، رسول خدا پہ ہو لاکھوں سلام، ایسے نبی پہ ہو لاکھوں سلام، لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رؤوف الرحیم۔ میرے بھائی، میرے برادر، اے ربیع الاول دا مہینہ تو انہوں پتہ ہے خطیبہ واسطے زیادہ تر دن رات دی مصروفیت ہوندی ہے، پروگرامہ چ شرکت کرنی، پروگرامہ دے اندر حاضری دینی۔ میں پھر تواڈے سامنے 2 سال دے عرصے تو فالج دی بیماری وچ مبتلا ہوئیاں، لیکن دن رات سفر میرا جاری ہے کہ اللہ پتہ نہیں تو کی دی زبان چو آمین نکلی قبول کر کے اللہ پہلے طرح صحت عطا کر دیویں تے میں پہلے نالو بڑھ کے تیرا قرآن بھی سناواں، تیرے نبی دا فرمان بھی سناواں۔ یار زندہ صحبت باقی میں نال فاصل اکتفا کردہ ختم کرنا، اللہ منو تو انو اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرما۔ صبح جمعہ انشاءاللہ الرحمن میرے برادر حاجی عبدالوحید ربانی صاحب انہ دے کو رنالے خورد ہوئے گا، اللہ منو کچھ بیان کرن دی، اللہ منو ہمت توفیق عطا فرمائے۔ دن رات پروگرام نے اللہ صحت تندرستی نال نوازے، اللہ اس کانفرنس نو تا قیامت اسی طرح آباد رکھے، شاد رکھے۔